الحمد للہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصاً علی سید الورا شمس الدہا بدر الدجا صدر العلا نور الہدا کہف الورا منبع الجود والعطا عالم الارض والسماء سیدنا وسندنا وشفینا ومرشدنا وحبیبنا وکریمنا ومولانا محمد رسول اللہ وعلى آلہ وأہلہ وإطرتہ وأہل بیتہ وأہل بیتہ وأہل بیتہ وأہل بیتہ وحسینہ وأزواجہ وأصحابہ وأولیاء امتہ وصلحاء ملتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ عجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین وقال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وبارک وسلم صلاة و سلاما علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک وسلم علیک یا سیدی یا حبیب اللہ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید القونین والثقلین والفریقین من عرب ومن عجم یا اکرم الخلق مالما الوذ بہ سواک عند حلول الحادث الامامی یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم حمد و صلاة کے بعد صدر بزم عارفاں زینت بزم عاشقاں راحت قلب سالکاں پیر طریقت امیر شریعت واقف اسرار و رموز حقیقت حضرت الحاج قبلہ خواجہ پیر صوفی احسان الہی صاحب دامت برکاتم العالیہ سجادہ نشین درگاہ مقدسہ ساہو چک شریف معزز و محتشم علماء کرام سامعین ذوی الاحتشام اللہ تبارک و تعالیٰ کی توفیق سے میں اور آپ یہاں بیٹھ کر ذکر حبیب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم سن بھی رہے ہیں اور سنا بھی رہے ہیں وعدہ کیتا سی صوفی غفور صاحب دے نال تواڈے ساریاں دے نال تے صوفی غفور صاحب یہ کہ میرے نال وعدہ کیتا سی میں وعدہ کیتا سی کہ جتھے میں 19 تاریخ نو ذکر حسین چھڈیا ہے اب میرا خیال ہے جڑے بندے اتھے نہیں سونا انہوں تے معافی دوجہ تے میرے نال وعدہ کر کے اٹھے ہو تمہیں تھوڑا مہربانی ہور کر میں عرض کیتی سی جتھے ذکر حسین چھڈیا ہے 26 نو اتھوں شروع کرنا ہے لیکن صوفی صاحب نے لے گل سی میں پاویں سبحان اللہ واسطے بندے ادارے مانگ لے ہو میرا مزاج نہیں میں آکھا تسی آکھو سبحان اللہ اہل ایمان تے ایمان والیاں واسطے مومن سامنے جدو اللہ تے اللہ دے رسول دا ذکر ہوندہ ہے انہوں قلب نو راحت ملدی ہے سکون ملدہ ہے شیخ کامل دا دیدار بھی ہے میں اتھے پہنچ جانا لیکن تسی بھی کوشش کرو اتھے پہنچو جڑا بہتی سبحان اللہ کہے گا میں اپنے نظرانے میں نظرانہ پیش کروں گا اے 2 بندے میں بٹھائے نہیں باقی ان تساں گور کرنا تیجہ ہے مولویہ بھی میرا ہے ٹھیک ہے جی اے جناب 3 بندے تو میں بٹھائے نے تے بھائی اکرم بھی کوشش کرے گا ٹھیک ہے جی تے اگو تساں بھی سارے اس پاس لیکن میں تہاڈی قوت سماعت چیک کرنے واسطے کہ میں بارگاہ حسین نو کتھوں شروع کرنا ہے تواڈی قوت سماعت چیک کرنے واسطے خالد تھوڑا جا پا بوٹے نو اور سمجھا دے
تھوڑا جا اتھے لیا 19 تاریخ سے آ جاؤ. اچھا تہاڈی قوت سماعت چیک کرنے واسطے میں 2-4 شعر تہاڈے سامنے پڑھنے نے تاکہ مینوں پتہ چلے کہ بارگاہ حسین میں کتھوں شروع کرنی ہے. در حسین کو دارالسلام کہتے ہیں. قاری دلشاد منیر صاحب بڑی سبحان اللہ آخدے نے, بڑی بڑی داد دیندے نے. آج مقابلہ ہے کہ میری تقریر اتے جانی ہے کہ دی داد اتے جانی ہے. در حسین کو, بہت اچھے, در حسین کو دارالسلام کہتے ہیں, مقام شاہ کو عالی مقام کہتے ہیں. حسین آپ کے نقش قدم پہ سر رکھ کر, حسین آپ کے نقش قدم پہ سر رکھ کر تمام اہل محبت سلام کہتے ہیں. یہ آسمان محبت کے ذوفشاں تارے, یہ آسمان محبت کے ذوفشاں تارے رخ حسین کو ماہ تمام کہتے ہیں. ادن اے میں آکھنا کہ پڑھن والا تے پڑھن والا اے سبحان اللہ تے نعرے اپنا بولن والے نعرے مارن والے دا آواز بہ گئے. اے ذوالفقار دا آواز بیٹھ گیا, آبد دا آواز بیٹھ گیا, ٹھیک ہے جی, ایک کوالاں دے آواز بہ گئی. اے سبحان اللہ تقریر تے آکھن والا تے اج پتہ چلے جناب قاری دلشاد دا اگے ہی آواز بیٹھا ہے, پر ہن ہور بیٹھنا چاہیے ہے. انہوں موبائل چھٹو. کچھ اس ادا سے شہادت کا جام نوش کیا, کچھ اس ادا سے شہادت کا جام نوش کیا, شہید بھی تمہیں اپنا امام کہتے ہیں. میری گل توجہ نہ سننی پیسے پوالا نو, لیکن توجہ نہ گل سننی ہے. حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں. حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں, یہ دو جہاں سے خیر الانام کہتے ہیں. یہ کون کہتا ہے کہ تم تشنہ کام ہو سرور, یہ کون کہتا ہے کہ تم تشنہ کام ہو سرور, مقربین تمہیں شاد کام کہتے ہیں. حسین نے جو پلائی وہ میں کہیں نہ ملی, حسین نے جو پلائی وہ میں کہیں نہ ملی. میرے نبی دے دور 86 جنگاں ہوئیاں نے, کوئی جنگ ایسی نہیں جے دے وچ سارے شہید ہو گئے ہونا. حسین نے جو پلائی وہ میں کہیں نہ ملی, شراب شوق شہادت کے جام کہتے ہیں. حسین خادم مسکین یہی, حسین خادم مسکین بہی در پہ حاضر ہے. حسین خادم مسکین یہی در پہ حاضر ہے, تمہارے در کو در فیض عام کہتے ہیں. در حسین کو دارالسلام کہتے ہیں, مقام شاہ کو عالی مقام کہتے ہیں. کچھ اس ادا سے اسے شہادت کا جام نوش کیا, کچھ اس ادا سے شہادت کا جام نوش کیا, شہید بھی تمہیں اپنا امام کہتے ہیں. حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں. الحسین منی وانا من الحسین. اجے غفور صاحب دے بندے چھینے سکن والے نہیں اگے آئے, میں دیکھنا پیا. حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں, یہ دو جہاں سے خیر الانام کہتے ہیں. حمد و صلات کے بعد معزز و محتشم سامعین گرامی قدر, میرے اور آپ کے کریم آقا, میں نے وعدہ یہ کیا تھا, وعدہ ایک کیتا سی, میں پنجابی تواڈے واسطے آ گیا تواڈے تک, ہن تساں ہونا ہے میرے تک, تے ٹر چلنا ہے بارگاہ حسین تک. میں وعدہ کیتا سی کہ میں پیش کراں گا جنت دے وارث ہے کون نے. میں کدی تنقید نہیں کیتی, کسی فرقے تے ہٹ نہیں کیتا, نہ میرا مقصد ہے. میرے قبلہ عالم دا ارشاد علی شان, لو فار آل اینڈ ہیٹڈ فار نار. محبت سب کے لیے ہے, نفرت کسی کے لیے نہیں. لیکن کیا ہے, جو میرے نبی کا غلام ہے ہمارا وہ امام ہے.
جو میرے نبی کا غلام نہیں، جو میرے نبی کا غلام نہیں، یا بند کرو یا ادھر کرو، ادھر صبر کرو، جو میرے نبی کا غلام نہیں، رنگ کا چٹا، ہاشمی، قریشی، مکے چ پیدا ہویا ہے، مکے چ مریا ہے، نبی دا دوروں پاروں چاچا بھی ہے، نبی دا غلام نہیں، اسی جتی دی نوک تے نہیں رکھ دے، اسی منن تے آیاں رنگ دا کالا ہے، ہونٹ موٹے موٹے نے، کوئی لیندہ نہیں، وکدہ وکاندہ، غلام ہے، شاہ نہیں، غلام ہے، وکدہ وکاندہ آکے درے حبیب دی غلامی قبول کر لیندہ ہے، اسی انہوں سر دا تاج مننے ہیں، اسی انہوں سر دا تاج مننے ہیں۔ لیکن آؤ ذرا تھوڑی گل سمجھن والی یہ وے، ہر بندہ جنت دا طلبگار ہے، رضوی صاحب، ہر بندہ جنت دا طلبگار ہے، 20 تراویاں پڑھ کے بھی جنت چ جانا چاہتا ہے، 8 تراویاں پڑھ کے بھی جنت چ جانا چاہتا ہے، 11ویں دلا کے بھی جنت چ جانا چاہتا ہے، میلاد منا کے بھی جنت چ جانا چاہتا ہے۔ جے میرا والیم کٹے گا تو تساں ضرور کٹانا ہے، تو جے میں ڈاؤن نہیں نہ ہونا، اے مات آکھو کہ ایسی وجہ ٹھونکا لالا گے تقریر وجہ، میں کوالی سننا لے بندہ ٹھونکا تے نہیں لان دیندہ، ذرا غور رکھنا ہے۔ 8 تراویاں پڑھ کے بھی بندہ جنت جانا چاہتا ہے، مولوی صاحب چٹے کپڑے پا کے بھی جنت جانا چاہتا ہے، کالے پا کے بھی جنت جانا چاہتا ہے، 11ویں دلا کے بھی جنت جانا چاہتا ہے، میلاد منا کے بھی جنت جانا چاہتا ہے، 11ویں نو ڈک کے بھی جنت جانا چاہتا ہے، میلاد دی مخالفت کر کے بھی جنت جانا چاہتا ہے، کالا جھنڈا لا کے بھی جنت جانا چاہتا ہے، کالا جھنڈا لوا کے بھی جنت جانا چاہتا ہے۔ محفل وچ بہتا لنگر کھا کے بھی جنت جانا چاہتا ہے، تھوڑی تھوڑی سبحان اللہ کہہ کے بھی جنت جانا چاہتا ہے، ہر بندہ جنت جانا چاہتا ہے۔ لیکن دیکھنا اے وے، جانا سارے جنت جانا چاہتے نہیں، پر جنت دیاں ٹکٹاں کتھوں پہیاں مل دیاں، جملہ بڑا وڈا سی، تقریباً ادھا کو پی گئے ہو، جنت دیاں ٹکٹاں کتھوں پہیاں مل دیاں، بھئی میں جو 100 چک شریف تو ایتھے حاضر ہونا سی، تے گڈی بھی ہوندی تے پٹرول نہ ہوندا، آیا نہیں سی جانا، پٹرول پیا تے آیا، لیکن اے ویکھیا کہ پٹرول ملنا کتھوں ہے، پٹرول ملنا کتھوں ہے، قبلہ عالم دے نال قدمہ نہ لگ کے تے میں بھی ایتھے حاضر ہو گیا۔ ہر بندہ جنت جانا چاہتا ہے، کوئی بندہ ایسا نہیں جڑا جنت نہ جانا چاہتا ہو، جنوں پوچھو حضرت مقصود کیے آخدہ جنت، یہ آخدہ ہے جنت، یہ آخدہ ہے ایتھے آئے ہیں۔ اگر صوفی غفور صاحب میں نے حکم کرن کہ یار تو 2-3 دن رہو، میں انہوں نے کپڑے نہیں لے کے آیا، مالک جتھے ہوئے، مالک جتھے ہوئے اپنیاں چیزاں منگواندہ ہے، منگوا سکتا ہے، اختیار کلی ہے، لیکن انہوں نے جڑا مالک ہے، میں کہا ٹیلی فون کراں کہ پائی ذوالفقار آتی ہے شاہدات 2 کپڑے سوٹاں دے بھی بھیج دیو، اپنے کتب خانے جو 1-2 کتاب بھی منگوالا، پتہ چلیا کہ مالک 100 چک بیٹھا ہوئے یا چھینے سگل ہوئے لاہور ہوئے، اپنیاں چیزاں منگوا سکتا ہے، کسے دیا نہیں، اپنیاں، کسے دیا نہیں، اپنیاں۔ ہوں آؤ ذرا اس بارگاہ دی طرف جڑے جنت دے مالک نے، جڑے جنت دے وارث نے، جتوں جنت عطا ہونی ہے، جاؤ سارے جنت، 8 پڑھ کے بھی جنت جاؤ، 20 پڑھ کے بھی جنت جاؤ، اللہ کرے تسی سارے جنت جاؤ، تسی سارے جنت جاؤ، تسی سارے جنت جاؤ، لیکن آؤ سنو جنت ملنی کتھوں ہے، میرے کریم لجپال نبی مازاگ دے کہا
بدر والے والدہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے آمین دے کنڈلا والے تاہا دی شان والے یاسین دے شیرے والے لجپال محبوب من ٹھار شب اسرا دے دولا آمینہ دے لال عبداللہ دے در یتیم مدنی تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم جلوہ خیرات یہودی آگے آکھن لگے سونیا ساڑھی تھی دی شادی ہے اسی چاہنے تیری بیٹی بھی اتھے آئے تیری بیٹی بھی اتھے آئے لیکن اندر گل کیے حضرت اندر گل کیے اے کچھ بندے حضرت صاحب کو ویکھنا ہوندے نے کچھ بندے تقریر دا لطف لین تے کچھ صحیح گل گھنٹہ پورا اس انتظار سے بیٹھے ہوئے کتھوں تھڑ گیا کتھوں تھڑ گیا کتھوں تھڑ گیا سویرے پرچی دئیے پر اساں پرچی مولا علی کو لئیے اسی کسے کو پرچی لینے آنکھن لگے کہ تواڈی صاحبزادی بھی آئے ساڈی شادی وچ لیکن خیال کیے کہ فاطمہ تو زہرا دے لباس نو لگا پیوند لباس ہے پرانا انہاں دے گھر چولہا تے چلدا نہیں فاقہ کشیے لباس کتھوں چنگا ہونا ہے ایتھے مکے دیاں سرداراں دیاں عورتاں آن گیاں چنگے تو چنگا لباس پہن کے آن گیاں جدوں فاطمہ زہرا آئے گی اسی ٹھٹھا کریں گے اسی مذاق کریں گے اسی آوازیں کساں گے اے نبی دی بیٹی ہے اے اودی بیٹی ہے یہ تے قرآن نازل ہو جائے اجے میرے محبوب کو بیٹھے نے میرے کریم نے این خاموشی اختیار کی تھی اے جبرائیل حکم و رب جلیل فرمایا فوراً مدنی تاجدار دی بارگاہ میں چلا جا کے کہہ سونیا فاطمہ نو بھیج دے لباس جنت میں جو آ جائے گا تکبیر گلہ کرنی بڑی ساتھی ہیں بڑا کوئی عالم بندہ ہوگی نا علم دیا گلہ کرتا ہے تو جب تواڈے ورگے ہوئے تو تواڈے ورگے ہی کر لیا سونیا شہزادی کونین سیدۃ النساء العالمین بھیجنا تیرا کام ہے لباس بھیجنا میرا کام ہے کیونکہ سونیا شہزادی تیری ہے پر انما یرید اللہ لیذہب عنکم الرجس ارادہ میرا ہے ارادہ عقیدہ میرا ہے شہزادی تیری ہے سونیا وعدہ کر لے میرے کریم نے فرمایا ٹھیک ہے میری شہزادی آ جائے گی جبرائیل امین جنت جو لباس لے کے جناب میرے کریم دی بارگاہ بچے دہلیز فاطمہ تے حاضر ہے جدوں شہزادی کونین سیدۃ النساء العالمین فاطمہ ساجدہ سائرہ سائمہ حضرت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا جدوں اس شادی وچ تشریف فرما ہوندیاں نے وہ پوچھتیاں نے عورتاں فاطمہ لباس کتھوں لیا بھئی بندہ حیران ہوتا ہے مہنگے مہنگے کپڑے والے بندے بیٹھے ہون تے وچ کو ماڑا مسکین آ جائے تے وہ بندہ حیران ہوتا ہے بندہ ماڑا سی کپڑے چنگے پایا کیڑے بازار چوں ملے کیڑے بازار چوں ملے نے آپ نے فرمایا اس بازار چوں ملے نے جس بازار دا تانوں علم نہیں جس بازار دا تانوں علم نہیں آؤ میرے کریم لجپال نبی دے سمجھ آؤں نا بھئی میں گل جڑی کر رہے ہیں ہے نہیں ہاں جنت کی ٹھیکیداری ہے میں نہیں بننی شہزادے حاضر ہوئے سیدہ پاک دی بارگاہ وچ عرض کیتی اماں جان سویرے عید کیے عید عام گل ہے تو سارے سنی پر لطف لے کے اگے چلنے آنا سویرے عید کیونکہ جڑیاں انہی نو سنائیاں نے وہ تو میں سنانیاں نہیں اس لیے ایک دو بھائیاں میں نے آکھیا ہے کہ وہ فلانا واقعہ پھر سنانا ہے بھائی تو اپنے گھر کرائی تو پھر سنا دیں گے انہاں دا تے نویاں سنن دے دیتا اچھا اماں جان سویرے عید
سویرے ہسو عید ہے نا خوشی کا دن ہے تو عید آکھے انہوں جاندہ ہے بار بار خوشی مسکران نو عید ہوں ہے دیدے تو صد عید من اے پیر من دیدے تو صد عید من اے پیر من عید چے تبدیلی تقدیر من ان تقدیر بھی حاضر ہے تو عید بھی ہے اما جان سویرے عید ہے اے لوکاں امیراں دے بچیاں کبیراں دے بچیاں چنگے چنگے کپڑے پائے ہونگے اسی او دے بچیاں جے دے ہوتے قرآن نازل ہوندہ ہے اسی او دے بچیاں جے دے جسم دے اعضائے بدنیہ دی نات قرآن لکھ دے ساڑھے بھی لباس چنگے ہونے چاہیے سیدہ فرمایا چنگے ہی ہونگے کی ہوئے گا چنگے ہی ہونگے پھر اصرار کیتا فرمایا چنگے ہی ہونگے شام ہو گئی آکھا ساڑھے کپڑے ساڑھے کپڑے ساڑھے کپڑے فرمایا بیٹا روو نہ پریشان نہ ہو وہ درزی لے کے آ جائے گا درزی لے کے آ جائے گا ادھر ذوالجلال پہ بیک دے وعدہ اللہ شریک پہ دیکھ دے جبرائیل حکم ہوئے رب جلیل فرمایا فوراً اے تو کوئی بندہ اٹھو کو مولوی لب لو کو پیر لب لو آکھری کپڑے منگواؤ یہ تے آگ سکتا ہے کہ میں نماز مکے جا کے پڑھنا پر پھر بھی روٹی ایتھے ہی کھاندہ ہے تو درزی ایسے کو میں کپڑے سواندہ ہے آکھیا درزی اوندہ پیا خالد فرمایا جبرائیل حکم ہوئے رب جلیل فرمایا فوراً دہلیز فاطمہ تے درزی بن کے چلا جا دہلیز فاطمہ تے درزی بن کے چلا جا اے پہلے رضوی صاحب ماسٹر صاحب کو لے کے آخری بندے تک اگر پوچھئے کہ بھئی جبرائیل کون ہے سارے آکھن کے نوریاں دا سردار ہے صرف نوری نہیں نوریاں دا سردار ہے نوریاں دا سردار ہے یہ بھئی نوریاں دا سردار ہے آکھیا ہاں نوریاں دا سردار ہے اچھا نوریاں دا سردار جیدہ درزی بن کے ہوندہ ہے کی پیچھے پوس پہ آگئی تو میرے لئے نوریاں دا سردار جیدہ درزی بن کے ہوندہ ہے انہوں بشر آکھیں گا نا نا میں صوفی صاحب وہ نیچے پڑھنا ہوتا میں ایک دو واقعہ اور سنا کے گفتگو ختم کرنے لگا آکھیا کہ جناب نوریاں دا سردار ہے میں کہا اچھا یہ نوریاں دا سردار ہے آکھیا ہاں نوریاں دا سردار ہے یہ نوریاں دا سردار ہے وہ نوریاں دا سردار جنت جو چک دے حسنین دے کپڑے شہزادیاں دے جوڑے آگے دہلیز فاطمہ تے درزی بن کے کھلون دے درزی بن کے کھلون دے درزی بن کے کھلون دے جملہ پیش کرن لگا اگر مروڑ نہ کسی کو پوے کیونکہ شہزادیاں دے ناتے منکر نو مروڑ پہندے مومنٹ دے سینے جے ٹھنڈ پہ جاتی ہے جملہ ہضم کرنے نوریاں دا سردار جس دہلیز دا درزی بن کے آؤں ہے وہ تو گناہگار بشر ہو کے اس دہلیز دا نوکر کیوں نہیں بن جاندہ وہ نوریاں دا سردار بشر نوریاں دا سردار اس دہلیز فاطمہ درزی بن کے آؤں ہے میں تو گناہگار ہو کے بشر ہو کے امتی ہو کے نمازہ چھٹ کے روزے چھٹ کے داریاں منا کے گناہ کر کے شرابہ پی کے بے شمار لغویات کر کے صبح تو لے کے شام تک جھوٹ دنگا فساد لڑائی جھگڑے ایک کر کے اس دہلیز نوکر کیوں نہیں بن جاتے
شہزادیاں دے لباس آ گئے، شہزادیاں لباس زیب تن کیتے۔ اس جملے نو ذرا مسکرا کے سننے، کیونکہ حسین دا ذکر و ذکر خدا کی قسم مومن مسکرا کے سن دینے، مومن مسکرا کے سن دینے۔ تو جڑا حسین سامنے مسکرائے نا یزید روئے، 14 پتر ہون دے باوجود اوتر جاندہ ہے، 14 پتر ہون دے باوجود اوتر جاندہ ہے۔ تے ہور اگر مسکرا پوے، اور اگر مسکرا پوے تے سب تو پہلے اپنی جان دا نظرانہ پیش کرتا ہے۔ آؤ ذرا امام الانبیاء دے غلاموں توجہ فرماؤ، شہزادیاں لباس زیب تن کیتا، میرے کریم کی بارگاہ چ حاضر ہوئے۔ نانا جان ساڈے کپڑے ویکھے، نانا جان ساڈے کپڑے ویکھے، چھوٹے بچے نے ساڈے نویں کپڑے پان، ابے نو پتہ تو ہوندا ہے، اماں نو پتہ ہوندا ہے، پر سویرے کپڑے پا کے نا بابا یہ سوٹ دیکھا، بابا یہ سوٹ دیکھا، میرے تے تیرے بچے دی اے ٹور ہوئے، میرے تے تیرے بچے دی اے ٹور ہوئے، تے مصطفیٰ دے بچیاں دی کی ٹور ہوئے گی اس وقت۔ نانا جان لباس دیکھا ہے، لباس دیکھا ہے، لباس دیکھا ہے۔ میرے کریم مسکرا کے فرماندے نے ہاں بیٹا لباس بھی جاننا، جڑا لے کے آیا انہوں بھی جاننا، جنہیں بھیجیا انہوں بھی جاننا، جس منگوایا میں انہوں بھی جاننا، جس منگوایا میں انہوں بھی جاننا۔ شہزادہ حسین علیہ السلام کشتہ تیغ رضا سبحان اللہ تعالی، آپ دی چھوٹی عمر ہے، آپ شدید گرمی ہے، یہ شدید گرمی، شہزادے دوڑ دے آ رہے ہیں، جناب سیدہ خاتون جنت تشریف فرمانے، شہزادے اچھا گرمی لگ دی ہوئے، گرمی لگ دی ہوئے، بیکھو سامنے جنہوں پیشاں پہندے ہونا میں خطرہ پہندہ تواڈے متعلق، اپنے نہیں تواڈے متعلق۔ اچھا کیونکہ حسین دا نا سن کے پیشاں ویکھنا کم نہیں، انہیں 72 پیش کر کے آکھا ہے کہ اسا اگے ہی جانا ہے، اسا اگے ہی جانا ہے۔ لو جناب اینج کر کے ذرا میرے چہرے والے دیکھو، جب سانو گرمی آئے نا پسینہ لگا گا سی کی کرنے ہیں، اینج کر کے پسینہ کرنے ہیں صاف، ایک ٹھیک ہے۔ شہزادہ حسین علیہ السلام کھیڑ دے آ رہے، گرمی سخت، پسینہ آیا، ایسے جملے نے ذرا دل تھوڑا جا اور وڈا کر لو۔ جناب سیدہ خاتون نے جنت فرما دیا نے حسین بیٹا رو، پسینہ لگے نہ سٹنے جنے، پسینہ نہ سٹی۔ خادمہ کول بیٹھی ہے، عرض کر دیئے پسینے سٹے ہی جاندے ہیں، انہوں روگ کیوں چھڑیا جے، انہوں روگ کیوں چھڑیا جے؟ جناب سیدہ خاتون جنت سلام اللہ علیہ فرماندیاں نے حاجی انور صاحب آپ فرماندیاں نے اگر میں روک دی نانا تو جبرائیل 70,000 فرشتیاں نال پہ آؤندہ سی، خالق فرمایا سی ہوئے جاؤ جیڑا آج حسین دے پسینے دا قطرہ لے لے گا قیامت تک دے پر مہک دے رہن گے۔ قیامت تک دے پر مہک دے رہن گے۔ جناب سیدہ فرماندیاں نے فرشتیاں دیا دوڑاں لگ گئی، گل پھر ہوئی کہ نوری نے فرشتیاں دیا دوڑاں لگ گئی۔ آؤ کملی والے کریم آقا جلوہ فرات جناب سیدہ خاتون جنت بیٹھیاں، میرے کریم ارشاد فرمایا فاطمہ جنت وچ حوراں دی ایک جماعت ہے، جنت وچ ایک حوراں دی ایک جماعت ہے جنہاں گل اگر سنیے میں چلو ایک اس لیے بھائیاں دی گل نہیں موڑی جاندی 19 تاریخ کو ابتداد ہونی چاہیے اس گل دی۔ جنت وچ حوراں دی ایک جماعت ہے، عظیم صاحب حوراں دی ایک جماعت ہے، میرے کریم لاجپال نبی نے ارشاد فرمایا حوراں دی ایک جماعت ہے
جناب سیدہ عرض کر دیا نے سونے لجپال نبی ساری ہی حورانے وہ کوئی وقت نہیں وہ کوئی چیز نہیں جنت وچ ہے ہی حورانے میرے نبی نے ارشاد فرمایا ہے تے حورانے پر اے حوران دی ایک جماعت ہے جنہاں دی پیشانی تے لکھیا اللہ پیشانی تے لکھیا اللہ دائیں رخسار تے لکھیا محمد مولوی مسیحوں یا محمد ٹاوی لین تے کیڑا فرق پینا ہے مولوی صاحب قاری صاحب علامہ صاحب کیڑا فرق پینا ہے انہیں حوران دے رخساراں ہوتے لکھ چھڑے اے دو چار بندے آکھن بھی کہ تقریر چنگی نہیں ہوئی تو میں نے کیڑا فرق ہے کیونکہ سائیاں آکھ چھڑے چنگی ہے پیشانی تے لکھے اللہ دائیں رخسار تے لکھے محمد بائیں رخسار تے لکھے علی ٹھوڑی تے لکھے حسن ٹھوڑی تے لکھے حسن جناب سیدہ فوراً بولیاں تے یا رسول اللہ حسین یا رسول اللہ حسین میرے کریم لجبال نبی نے ارشاد فرمایا انہاں دی شاہ رگ تے لکھیا حسین شاہ رگ تے لکھیا حسین اس جملے تے ذرا غور کرنا ہے میں آل خطیب چال خطیب تقریر نہیں کدی کیتی حضرت کلندر کبریا دی بارگاہ وچ کھڑیا ہو کے گل پہ کرنا مکمل ذمہ داری دے نال اہل سنت و جماعت دا انہاں علماء دا ادنا جا خادم ہون دی حیثیت نال میں عرض کر رہا میرے کریم لجپال نبی نے ارشاد فرمایا اے پیاری فاطمہ انہاں دی پیشانی تے لکھیا اللہ دائیں رخسار تے لکھیا محمد بائیں رخسار تے لکھیا علی ٹھوڑی تے لکھیا حسن شاہ رگ تے لکھیا حسین ایک ذرا غور کرو عقلی دلیل کان کٹیا جائے بندہ زندہ رہ سکتا ہے ناک کٹیا جائے بندہ زندہ رہ سکتا ہے آنکھ نکل جائے بندہ زندہ رہ سکتا ہے دانت نکل جان بندہ زندہ رہ سکتا ہے ٹھوڑی کٹی جائے بندہ زندہ رہ سکتا ہے لیکن شاہ رگ کٹی جائے بندہ زندہ نہیں رہ سکتا حورا دی زندگی دا نام حسین ہے حورا دی زندگی دا نام حسین ہے ایسے حسن دین ہے حسین حسن دین ہے حسین سین سے سیرت نبی ہے حسین یہ سے یقین کامل ہے حسین نون سے نات کے قرآن ہے حسین نون سے نات کے قرآن ہے حسین اچھا جنت جنت دے بار ایک تختی لکھی جیڑا بندہ اپنا مکان بناندہ ہے وہ دے بار تختی لاندہ ہے کوئی قاری دلشاد صاحب ورگا عالم دین ہوئے مولانا حولانا فلان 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 لکھ کے اگے اپنا نام لکھ دے کوئی عام بندہ ہوئے وہ اگے عبدالغفور لکھ دیندہ ہے کوئی صوفی عبدالغفور لکھ دیندہ ہے کوئی عرفان الہی لکھ دیندہ ہے کوئی صوفی نعمت لکھ دیندہ ہے کوئی مبارک علی لکھ دیندہ ہے کوئی کچھ لکھ دیندہ ہے وہ صوفی لطیف صاحب نے اپنے مکان ہوتے بھی لکھے ہے ہمیں ساہو چک شریف سے پیار ہے اچھا جنت دے نام لکھیا ہوندہ ہے مالک را کہتا نام کہتا ہوندہ ہے اچھا مکان ہے صوفی غفور صاحب دا اٹھو کوئی بندہ اٹھ کے ترتی لاؤ انہیں کہنا بھائی شرافت اپنی جگہ پر میں گجرتے ہیں یہاں تختی نہیں میں لان دینی تختی نہیں لان دینی تختی نہیں لان دینی بڑی محنت میں گل پر پیش کرنا جنت دے بار ایک تختی لگی دروازے جے تسی او تختی اللہ بہائے تو انہوں پر ویکھن تو پہلے جے راہ دا پتہ لگ جائے تو سہولت بہتی ہو جاندی ہے سہولت بہتی ہو جاندی ہے وہ تو جو بندے نو آکھا ٹڈیالے آ جائیں تے باہر لگا سی بورڈ ٹڈیالے دا تے پڑھن وچ آسانی ہو گئی پڑھن وچ آسانی ہو گئی جنت دی جڑی تختی لکھی ہے نا جنت دی جڑی تختی لگی ہے جڑے اکھاں میٹ کے ستے ہو اکھاں کھول کے سو جاؤ جنت دی جڑی تختی لگی وہ اتے لکھیا لا الہ الا اللہ میاں تو خیال جاگ کے بھائی لا الہ الا اللہ وہ دے تھلے سطر لکھی محمد رسول اللہ تیسری سطر لکھی ہے علی حبیب اللہ چوتھی سطر لکھی ہے فاطمہ امت اللہ پنجویں سطر لکھی ہے الحسن والحسین صفوت اللہ
राह तो हो रहे, जन्नत का राह हो रहे, उत्थे की पता रमले कमले टुर जाना, रमले कमले टुर जाना। अच्छा जन्नत के मालिक ए प्लाट भाई अब्दुल रऊफ साहब का, ये अगर फरोख्त करते हैं असी इत्थे टेंट नहीं ला सकते। उन्हें आखना पीर जी पिछले साल तो मेरा सी ते टेंट लग गया, ऐतका विक गया, मालकां नूं पुछना पैना, मालकां नूं पुछना पैना। सूफी नियामत साहब प्रॉपर्टी का काम करते हैं, ये आखते हैं चलो बंदा नहीं तो मुख्तारे आम लै लो, की कर लो मुख्तारे आम। चलो जी मालक इस वेले मौजूद नहीं, मालक इस वेले मौजूद नहीं, उन्हें फलाने नूं मुख्तारे आम दिता है, वो सौदा कर सकता है, सौदा कर सकता है। मैं बगदाद में वेख्या बाबा जन्नत वंडदा, पिछलियां दा जन्नत लैन का प्रोग्राम कोई नहीं मेरा ख्याल है। बगदाद च बाबा वेख्या, अली नहीं वेख्या, अली दा नौकर वेख्या। उस तो पहले मैं कि जन्नत के मालिक की गल सुना ला, फिर नौकर की, क्योंकि मालिक की गल पहले होती है। नबी पाक अलैहिस्सलाम बैठे, एक बंदा आया, सरकार फरमाया बंदा जन्नती है। बंदा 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 मेरी मजबूरी है, मैं वादा कर बैठा सा, पर अगू किसी महफल का वादा नहीं, डॉक्टर साहब नाल कीता भी टुट गया पिछला, अगा वादा अगू कोई नहीं, जिहो जिहा माहौल होएगा उहो जी तकरीर होएगी। अच्छा मैं अर्ज कर रहा जनाब कि नबी पाक अलैहिस्सलाम तशरीफ फरमान, सरकार फरमाया बंदा जन्नती, वो बंदा बह के उठ के टुर गया। एक बंदा और बैठा आखदा सोने जे इजाजत होवे मैं जाके ਇਹਦੇ ਕੋਲੋਂ जन्नत की दुआ करा ला, ये जो जन्नती है ते मैं जाके ਇਹਦੇ ਕੋਲੋਂ जन्नत की दुआ करा लवा। सरकार ने फरमाया जा उठ दौड़ के करा लै। वो बंदा हुण आया, उन्हें आख्या भी मुबारक होवे तू जन्नती है। उस आख्या किन्ने आख्या? शेख यूनुस साहब। उस बंदे आख्या नबी फरमाया। किन्ने फरमाया? नबी फरमाया। आख्या अच्छा फिर हुण की चाहना? आख्या मेरे लिए भी जन्नत है। उस आख्या जिथों उठ के आया उत्थे अली बैठा सी, उत्थे अली बैठा सी, बैठा सी। फरमाया जा दौड़ वंडन वाले नूं छड्ड के मंगन वाले कोल पे दुआ कराना है, वंडन वाले नूं छड्ड के मंगन वाले कोल दुआ पे कराना है, जा जाके उहदे कोल दुआ करा लै। ओदा एक नौकर मैं बगदाद विच जन्नत वंडदा वेखिया जे तुसीं आखो तो सुनाना, नहीं तो महफिल सिमा हाज़िर है। हां जी आखो तो सुनावा, मैं वादा कर लिया सुनन दा। बहलोल ओदा नाम है। उम्र बुढ़ी हो गई, लक उड़ गया, लक उड़ गया, उम्र बुढ़ी हो गई, लक उड़ गया। बाबा निकले घरों, आखदा मजदूरी करा लो, मैनू कोई मजदूरी ते ला लो, मैनू कोई काम ते ला लो। एक बंदा आखदा हाँ बाबा ऐस उम्रे की काम करना है? आख्या यार मैंने जरूरत है। उन्हें आख्या इंज कर, ए मेरिया इट्टां नहीं ये चुक के उत्थे करनियां ने, नाल हस्या। बाबा तेरे को इट्टां कित्थे होणियां ने? उस आख्या यार तू इस गल नूं छड्ड, मैनूं वापस आएगा ना इट्टां उत्थे होणगियां, तू मैनूं मजदूरी दे दे, तू मैनू मजदूरी दे दे। ये वैसे गल मुकम्मल ईमान वाले को हजम होनी जे, जे कोई छिट छुट है तो फटाफट कट दो पिछे तक, मुकम्मल ईमान वाले को हजम होनी जे। देग भरी हुई दुध दी ते कारी साहब से पहले अपना पेशाब का कतरा पै जाए, दुध पाक पलीद हो जाएगा। इस वास्ते ये मुकम्मल ईमान नाल हजम होनी जे। वो बंदा चला गया, बाबे ने अंज बह के इट्टां नूं कीता हुक्म, इत्थों वालियां उत्थे, इत्थों वालियां उत्थे। बंदा
واپس آیا چھتی آ گیا آ کے ایک باری بابے والے ویکھے ایک باری اٹاں والے ویکھے ایک باری بابے والے ویکھے ایک باری اٹاں والے ویکھے بابا کیتیاں کہنیاں کہ انہوں چھڑ کے پیسے دے انہیں لے دیتے پیسے بابے اپنی مزدوری پائی جیب سامنے گیا ادھروں اذان ہو گئی مسجد پڑھی نماز بغداد کی مسجد نماز پڑھ کے نکلے اگے دکان مٹھائی والے دی سویٹس سویٹس کی دکان مٹھائی کی دکان بابے جننے پیسے آئے نا کٹے انہوں دیتے آکھیا لڈو دے دے مٹھائی دے دے وہ لے کے تے بابے پھڑی شاپر پھڑیا باہر نکلیا بچے کٹھے کہ وہ مٹھائی کھانی جی دوڑ دے آگے ہن اگلا جملہ زمین دا لگیا نہیں رہنا میں دیکھنا کتھوں کتھوں تک چھال وجدی ہے فرمایا اے لو لڈو اے لے لڈو اے لے لڈو اے تم ہی کھا بابا کرنا کی کھا کے آکھیا آکھو بغداد کھاندے جاؤ تے بغداد دی گلیاں جا آکھ دے جاؤ علی حق علی حق علی حق آکھیا بغداد دیاں گلیاں نے پھرتے جاؤ آندے جاؤ علی حق علی حق علی حق پر اجے بھی کچھ بندیاں نوں شک کے تے تہاڈا رہنا نہیں کاکھے علی حق بیٹھو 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 بابا جی بابا بیٹھو بیٹھو جی بیٹھو بیٹھو ماشاءاللہ آکھے آکھو علی حق علی حق علی حق اے دیکھو نا کسے ویلے اسی بازار جاندی ہوئیے اذان ہوندی ہوے اسی سینہ چوڑا کر کے دوویں ہاتھ چنگے کھلار کے انگوٹھے چم کے اکھاں لا لینے آ وہ بندے پوچھیا کیوں میں کیا سی آکھنے حق میں بادشاہ سی ہارون الرشید بادشاہ سی ہارون الرشید آیا پر لیٹ آیا بادشاہ سی ہارون الرشید او دے بارے وچ علی نہیں سی واہ یار او دے بارے وچ علی نہیں سی حضرت صاحب او دے بارے علی نہیں سی انہیں آکھا آکھو علی حاکے علی حاکے وہ جدو بغداد بچیاں شور پایا نا انہیں بلایا وزیر نو وہ ایک ہی نیر پہ گیا ہے ایک ہی نیر پہ گیا ہے مینو تے کلانج پہ گیا ہے مینو تے کلانج پہ گیا ہے اے علی علی دے نعرے کتھوں پہ لگ دینے وہ ساتھ کہا کہ بابا ہے کرتا مزدوری ہے نیانے نے دندہ مٹھائی آگے دے علی حق علی حق علی حق ہارون الرشید نے آکھیا اعلان کر دے اس بابے نو سویرے دیہاڑی کوئی نہ لائے اعلان کر دے اس بابے نو سویرے دیہاڑی کوئی نہ لائے اس بابے نو سویرے دیہاڑی کوئی نہ لائے 1442 ہجری شروع ہو گیا نا میں اس لیے والیوم چینج کر لیا آکھیا بابے نو دیہاڑی کوئی نہ لائے اعلان ہو گیا جنہیں دیہاڑی لایا نا انہوں 60 کوڑے کتنے 60 کوڑے سارے لوگ ڈر گئے بابے نو دیہاڑی کوئی نہیں لاندا بابا آکھدا مزدوری کرا لو دیہاڑی لوا لو بابے نو دیہاڑی کوئی نہیں لاندا بابے نو دیہاڑی کوئی نہیں لاندا بابے نے اوتھے کھلو کے منہ کیتا ہے مدینے والے آکھیا مالکو پیسے مک گئے جے گاہک نس گئے جے علی علی کہنے والا ریا کوئی نہیں مالکہ کو جواب دیتا اور جدے سائیں ہون آٹا نہیں مکن دیں دے جدے مالک ہون پچھے انہوں مرن نہیں دیں دے کوئی گل نہیں تو ہون دیہاڑی لانی چھٹ دے دیہاڑی لانی چھٹ دے ایک کرا کی آکھیا جنت دی الاٹمنٹ شروع کر دے مولوی اور آنکھیں جنت اللہ دے جنت اللہ دے میں ادھر خطرس فرشتے والی گل تو سنائی سی آخر جنت اللہ دے گا میں کہا تسی اللہ کو لو لیکن اسی تے جنت دے مالکاں کو لو جنت کلونی منانا جنت دی الاٹمنٹ کر پلاٹ منڈی جا پلاٹ منڈی جا پلاٹ منڈی
अच्छा उन्हें जनाब रेत लई और निक्के होंदे असी पैर विच दे के ना ते इंज कोठा बनांदे हुंदे हाँ रेत दा कोठा बनांदे हुंदे हाँ। दरबार सी बनदा सी, मैं छोटा जिहा था, उत्थे कोठे बनाने रेत दे ते भाई नियामत साहब मेरी शलवार च भी रेत भर के ना ते मैनूं बन छड्डना, मेरे को उठिया ने जाना करना, यानी खेडना था। ते आख्या जन्नत दे कोठे बना ते जन्नत दी अलाटमेंट शुरू कर दे। जन्नत दी अलाटमेंट शुरू हो गई। जुबैदा खतून आ गई, हारून रशीद दी बीवी। आखिरी गल ते इजाजत है, हारून रशीद दी बीवी जुबैदा खतून आ गई। बहलोल की प्या करना है? आख्या जन्नत दा महल प्या बनना, जन्नत दा महल तैयार कर दे। ये जन्नत दा महल, इसकी कीमत की? इस दो रिवायत मैं पढ़िया ने। एक ते वे उन्हें फरमाया 10 रुपए, दूसरी ये उन्हें फरमाया तेरा 9 लाख हार। लेकिन जो 10 रुपए फरमाया ये रिवायत मोतबर है, क्यों कच्ची गल नहीं करनी, गल मैं इस वास्ते अजाला कट के जाना। 10 रुपए उन्हें कहा ले। बहलोल ने इंज करके मारिया पैर, आखे जा तेरा जन्नत च महल बन गया। जन्नत च महल बन गए। घर आई हारून रशीद नूं आखदी ओ बहलोल बैठा है, जन्नत क्या बनता है? यह फिर आख्या मैं तो ले आई हाँ। यो किस तरह? यह 10 रुपए की। आख्या औरतां कच्ची अकल दी होंदियां, 10 जाया कर रही हैं। कित्थे रेत, कित्थे बगदाद, कित्थे जन्नत? ऐसा किस तरह हो सकता है? उन्होंने रात माड़ा चंगा कहंदा सौ गया, वो हांजी हांजी करती सौ गई। जदों सुता लगी अख अगे जन्नत कसरे जुबैदा, कसरे जुबैदा लगा दौड़ के अंदर जान। दरबान आख्या ठहर रहे, ये जुबैदा दई। आखन लगा मेरी बीवी है। आख्या बीवी ओथे वे, इथे नहीं। ये जुबैदा दई, इथे जेड़ा मालक है वही मालक है। इथे नकली काम नहीं चलना, इथे एवें फर्द नहीं बनना। ये जेदा मालक है वही मालक है, जिहदे नाम रजिस्ट्री हो गई है ओदी अलाटमेंट है। आख्या मैनू जान नहीं देना। उन्हें आख्या जान नहीं देना। सवेरे उठिया, आखदा जुबैदा कल वाला बाबा लभ जाएगा जन्नत वंडन वाला। ये जड़ा आखदा सी ना कि अली बारे च नहीं, अली दे नौकर फटदे ही उन्होंने जड़ा आखे अली बारे च नहीं, जड़ा आखदा अली बारे च नहीं। तुर पे अली दे नौकर को जा पहुंचिया, बाबा जी जन्नत जन्नत। आख्या ये तू बड़ा भेस बदल के आया है, क्या मैं तेनों पछाणदा नहीं? एक मेरे ते भी मेहरबानी, जन्नत मिलेगी। आख्या मिलेगी। किन्ने दी? फरमाया 10,000 दिरहम। 10,000 दिरहम। कई बंदे ने पूछी ना, हाँ जी भाई जी को पीर मुर्शद आखदे जी चेक पे करने जी चेक पे करने। मैं क्या कमलिया तू चेक की करना है? तू चेक की करना है? बड़े बंदे अक्सर मैं वेखे भाई जी को पीर मुर्शद है जी, नहीं अजे फिरने पे चेक पे करने। 3-4 दिन पहले की गल है, शाम का टाइम हो गया, मगरब की नमाज पढ़ के मैं बाहर बैठा बोड़ा थले, बंदे आए हाँ जी आखन लगे जी ये ओ सी ते हुण ए हो गया। हुण ना ही लैके दसीए तो तुहानूं पता लगेगा। आखन लगे जी ओ सी ए हो गया। मैं क्या हुण एक पीर मुर्शद की तलाश विच, मैं क्या फिर ते नाल बंदा बड़ा सियाणा एक जी मैं इन्हूं 3-4 आस्थाने फेर के लिया जे चेक पे करने। मैं क्या उठो निकलो इत्थे, उठ मैं निकल दरबार शरीफ वाल ना जाए निकलो। जदों चेक तुसीं करना है सानू चेक ओ मैं क्या जिन्नू पास किया अली पाक ने हैं जी ओ जनाब हुण आया है। आख्या बाबा कल 10 अज 10,000। फरमाया इस जुमले ते गौर करना जे, अपने पीर नू मन ते इंज मन। बहलौले दाना ने फरमाया कल वाले गाहक अन डिठे आए सन, कल वाला गाहक अन डिठा आया सी, अज वाला वेख के आया है। लिहाजा
رکھ کے تے جنت تیرے نام ہی کر دینے آؤ امام الانبیاء دے غلاموں جنت چاہی دیئے جنت دے وارثاں کو منگو لیکن گل انجے مالکاں نال جے بندہ کر جو پیار لوے سمجھے نہیں مالکاں نال بندہ کر جو پیار لوے مینوں تینوں کو صوفی غفور صاحب اپنے گھر بڑھن دیں توبہ کر باہر نکل روٹی کھانا ہے ہیں جی اسی مالکاں نوں لیا من تے مالک تشریف لے آئے تے اے سانوں آکھن پاویں نہ آکھن کئی بندے اس گل تے ہوندے نے مینوں دعوت نہیں ملی مینوں دعوت نہیں ملی مینوں دعوت نہیں ملی ہیں جی کئی بندے اس گل تے ہوندے نے مینوں دعوت نہیں ملی او پروانے نوں دعوت پروانے نوں دعوت اچھا مالک جی آگے تشریف لے کے آگے اسی انہاں دے نوکر آگے انہاں نال ایتھے بیٹھے انج پاویں ایک پلیٹ کھانی سی انج پاویں صوفی غفور صاحب دا اجاڑا کرن واسطے کئی بندے اس گل تے ہوندے نے اج کھانے نا 6-6 پلیٹاں ویکھنے لنگر مکدا کہ نہیں مکدا پر لنگر غوث پاک دا اے کتھوں مکنا جے اے کتھوں مکنا جے اچھا آؤ ذرا غور فرمایا جے جنت دے مالکاں نال جے کر لئیے پیار تے جتھے جتھے مالک ہون گے جتھے جتھے مالک ہون گے اوتھے اوتھے نوکر بھی ہون گے علی پاک فرماندے نے سلمان پوچھن والے نے علی پاک دسن والے نے علی پاک فرماندے نے اے سلمان اے گل بڑی آستہ کرنی ہے میں تاکہ تسی سمجھ لو اے سلمان جنت وچ ایک شیشے دا محل ہوئے گا نور دا گبا ہوئے گا او دے وچ میں ہوں فاطمہ زہرا ہوں حسن ہوں گے حسین ہوں گے سرکار تے مقام محمود تے ہوں گے ایک بندہ آئے گا انہوں کڑیاں لگیاں ہوں گے سنگل پے ہوں گے دربان کسیٹ دے لیان گے جناب فاطمہ عرض کرن گیا یا علی لگدہ ساڑھا حبدار ہے لگدہ ساڑھا حبدار ہے علی پاک فرمان گے علی پاک فرمان دے نے میں آکھاں گا چوپ کر یہ دی ڈگری تے ہو لین دی اے اول تے جدوں سرکار دی بارگاہ جاؤنا ہے ساڑھا حبدار ہے ڈگری یہ دے حق چی ہو جانی تے جے بہت ہی پیڑا ہویا ڈگری یہ دے حق چی جے نہ ہوئی ایسا گل تے غور کرنا ہے جے ڈگری حق تے نہ ہوئی جے ڈگری حق تے نہ ہوئی ایویں نہیں میرے اعلیٰ حضرت فرمایا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت کو اگر مان گیا آپ نے فرمایا جے ڈگری اے دے حق چ نہ ہوئی تے پھر اسی حسین پیش کر دیاں گے سبحان اللہ پہلے نہیں یہ جے جنتی ہے سبحان اللہ اے ساڑھا حقدار پیش ہوئے گا جے تے ڈگری ہوگی یہ دے حق چ ہو گیا جنتی گل ختم تے جے یہ دے خلاف ہو گئی دوزخ دا علامیہ جاری ہو گیا پھر فاطمہ اسی حسین پیش کر دیا گے اسی حسین پیش کر دیاں گے تے ایدہ چھٹکارا ہو جائے گا آؤ امام الانبیاء دے غلاموں اگر بقا جائے تے غلامی حسین وچ اگر عزت ہے تے غلامی حسین وچ عظمت ہے تے غلامی حسین وچ خدا دی عزت دی قسم دین دنیا دی شاہی ہے تے غلامی حسین وچ اور غلامی حسین ہی غلامی مرتضیٰ ہے اور غلامی مرتضیٰ ہی غلامی مصطفیٰ ہے غلامی مرتضیٰ ہی غلامی مصطفیٰ ہے جس واسطے روز محشر نبی گردنہ جھکا کے اکھاں بند کر کے کھڑے ہو جان انہوں فاطمہ آکھ دینے او فاطمہ اپنے کپڑے دے نال جے دے جوڑے صاف کرے انہوں علی مرتضیٰ آکھ دینے او علی مرتضیٰ جے دے سامنے ہاتھ بن کے زانو ٹیک کے بیٹھے انہوں مصطفیٰ آکھ دینے اس مصطفیٰ دے کاندیاں تے بیٹھ کے جیڑا آکھے نانا اینج چلو نانا اینج چلو نانا اینج چلو انہوں حسین آکھ دینے سبحان اللہ